الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام بگیا نعرہ مار رہے برادران اسلام، اہل اسلام، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام آپ دی برادری دے جو افراد کربلا وچ شہید ہوئے نے انہاں وچ آپ دے 9 بھائی آپ سمیت علی پاک دے 9 بیٹے شہید پرسوں میں یا جو پہلے باری بیان کی تھا مسجد دوئے عرض کی تھی کہ 9 بھائیاں ویچ حضرت عباس بھی نے، حضرت عمر بھی نے اور حضرت عثمان بھی نے. اے مولا علی دے بیٹیاں دے نام سانو مولا علی دے بیٹیاں دے نام اپنی اولاد دے رکھنے چاہیے. مولا علی دے جو بیٹے نے انہاں تے اپنی اولاد دے نام رکھنے چاہیے. کیونکہ انسان دی اے سائیکی اور سوچ ہے کہ انسان جس شخصیت تو متاثر ہوئے او دے نام تے بچیاں دے نام رکھیں. اور اے سنت ہے کہ اچھے نام رکھے جائیں. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے گھر وچ جنہ ہستیاں دے نام رکھے گئے او ہستیاں یقیناً اس قابل ہائیں
کہ مولا علی نے انہاں دے نام اپنی اولاد وچ اور صحابہ پاک نے اپنی اولاد وچ آل نبی دے نام رکھے. دونوں طرف صحابہ نے آل نبی دے نام رکھے نے اور آل نبی نے صحابہ دے نام رکھے. اور اے باہمی محبت دی علامت. حضرت علی دے ایک بیٹے نے انہاں دا نام عثمان ہے، ایک بیٹے نے انہاں دا نام ابو بکر ہے، جنہاں دا آج تذکرہ مقصود ہے. انہاں دا نام ہے حضرت عباس. حضرت علی تو یہ سوال ہویا کہ آپ نے حضرت علی دے نال ہی بیٹھے سن صاحبزادے، آپ نے فرمایا کہ میں اس دا نام عثمان بن عفان دے نام تے عثمان رکھیا، اس دا نام میں عمر بن خطاب دے نام تے عمر رکھیا ہے، اور اے دا نام میں اپنے چاچے عباس دی محبت دی وجہ تو عباس رکھیا. نبی پاک دے 9 چاچے سن، 10ویں حضور دے والد عبداللہ سن. انہاں چوں سارے والد سگے نے. عرب میں زیادہ شادیاں دا رواج سی، اتھے زیادہ لوگ زیادہ شادیاں کرتے سن. انہاں دی جو امہات سن وہ الگ الگ سن، مگر والد ساریاں دے عبد المطلب سن. حضرت عباس لمبے قد والے سن اور بہت مضبوط باڈی دے مالک سن. جنگ بدر وچ حضرت عقیل علی پاک دے بھائی حضرت عباس ابو جہل دے نال سی. مولا علی رسول اللہ دے نال سی. یہ دوویں قید ہوئے نے اس جنگ. رسول اللہ نے پوچھا عمر تو صلاح دے انہاں نال کی کری، جڑے 70 بندے قید ہوئے بدر. انہاں آخیا جی انہاں دیاں دوڑاں لینیاں چاہیے. آپ نے ابو بکر تو پوچھا تیری کی رائے؟ انہاں آخیا جی انہاں تو جرمانہ لے کے جنگی چھوڑ دینا چاہیے. آپ نے حضرت ابو بکر دی رائے نو پسند فرمایا تو پیسے دے کے انہاں نو آزاد. سنیو جنہاں نو حضور نے مدینے وچ آزاد کیتا ہے انہاں نال بھی راضی رہو، جنہاں نو فتح مکہ تے آزاد کیتا نے انہاں نال بھی راضی رہو. بھائی صاحب ساریاں گلاں دا ساریاں تے نہیں نہ بن انہاں نال بھی راضی رہو. جنہاں رسول اللہ پھد کے آزاد کیتا ہے انہاں سارے نال. جنہاں نبی سونا چھڑ دے وے امت نے انہاں نال لڑنا نہیں چاہیے. اب آپ رمض نو سمجھو، وہ آئے تے حضور نال لڑن نے. رعایت ویکھو حضور صحابہ نو فرماندے نے کہ عباس تے عقیل
جدو وہ تواڈے سامنے آن تے رعایت کریا ہے ماریا ہے. واہ میرا سونا نبی تیری رشتے داراں نال پیار تو صدقے جاواں پر رشتے دار لڑن آئے پے. جیڑا ابو جہل دے نال کھلوتا ہے مرتجڑ کیویں آکھاں. جیڑا رسول اللہ دا سب تو بڑا دشمن ہے جس کے بارے حضور وہ مریا ہے نا جب ابو جہل حضور نے فرمایا مات فرعون هذه الامه کہ میری امت دا فرعون مر گیا. دشمن رسول نال کھڑے نے کلی پاک دے بھائی تے رسول اللہ دے چچا. لیکن جدو سائیاں ہن انہاں نال راضی نامہ کر لیا ہے او ایمان لے آئے حضور انہاں نال راضی ہو گئے تو ان پچھلیاں پٹڑیاں ہے کہ جڑی سائیاں راضی نامہ کر کے پیار کیتا ہے وہ اینی گل ہے. بندے اگر جو صحابہ پہنا لڑتے ہیں صحابہ پہنا لڑتے ہیں جی انہاں نال میں کہہ لڑتے تے ڈھیر سارے ہیں مڑ تو سارے نے کٹنا ہے. لڑتے تے ڈھیر سارے ہیں تو سارے نہ کٹ. صرف ویکھنا یہ چاہیے لڑتے تے حضرت اور بھی حسین نال رہے ویکھنا ہے اخیر کیویں ہوئی ہے. اور دی اخیر دسیا ہے بہنا پاویں یزید نال آئے جدو اخیر سیدہ نال ہوئی ہے ہن راضی راضی. قانون رب دا نا ہے اکو رکھیا کرو. یہ اور نال جو راضی ہیں سارے گھر راضی بازی ہیں. حضرت اور نال راضی بازی ہیں. حالانکہ انہوں نے ایف آئی آر اگر ویکھو نا تسی پچھلی تو دے اتے ڈیر دفعات لکھی ہیں. حضرت اور دی ایف آئی آر دفعات دیر نے. مثلا امام پاک نو کوفے جان تو روکنا ایک آپ جا کوفہ ایسا جس بندے نے سب تو پہلا یزید کی طرفوں آ کے آپ نے روکیا انہوں نے نام حضرت ہو رہے کربلا بچ لے جان والے حضرت ہو رہے دو سات نو پانی بند کرنے والے حضرت ہو رہے 9 نو پہلا حملہ سیدہ تے کرنے والے اور 4 تاویں دی سویر تاں یزید دے نال رہے. یزید دے نال رانی بہت بڑی ایف آئی آر اور کچھ بھی نہ ہوئے جڑا یزید دے صرف نال ہے ای بڑی ایف آئی آر. 10 نو بدلے نے دل بدلے ہے تے حسین پاک دے کوڑ آ گئے تے سائیں راضی ہو گئے اسی ایف آئی آر پاڑ چھڑی. جانے من گل دی سمجھ رلی کہ نہ رلی ایسی آگیا ایف آئی آر نو آگ لا جدو حسین موٹے تے ہاتھ دار کے راضی ہویا ہے ساڑھی رنجگی بڑھ دی چھوڑ اینی گل میں آنا پہلا صحابہ جو بھی کر دیا ہے جنہاں نال حسین راضی ہویا ہے انہاں دیاں جو پہلیاں نہیں ویکھنیاں جنہاں نال نانا راضی ہویا ہے انہاں دیاں بھی پہلیاں نہیں ویکھنیاں. چھڑ دیو پرا امت نو بان دیو نہ روڑا پاؤ پمندے نہیں سائیں اگلیاں پچھلیاں پٹتے دیکھے نا ویکھنا ہے جدو حضور دنیا تو تشریف لے گئے جن دے نال حضور رنج ہے انہاں نال رنج رہو جنہاں نال راضی ہے انہاں نال راضی رضی اللہ عنہم ورضوا عنہ. آیت نمبر 1 آیت نمبر 2 لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرہ. اللہ آکھے سونیا جنہاں تیرے ہاتھ تے بیعت کر لئیے میں انہاں نال راضی. اللہ سونیا کو بندے وچ گلاں کڈ دین تین نہ گلاں دا پتہ ہے اللہ کی گل بنتی نہیں با اللہ نے پتہ ہے کہ تفہیم دے انداز وچ کہنا اللہ سونیا آ جڑیاں گلاں دا بندیاں نوں پتہ ہے مڑ تو جو اللہ ہے تینوں بھی پتہ ہی ہے. اللہ فرمایا علم اللہ انکم کنتم تختانون انفسکم من بھی پتہ بندیاں نوں اتلیاں دا پتہ ہے جڑیاں دلاں وچ نے. اللہ فرماندا ہے اللہ نوں انہاں دا بھی پتہ ہے جڑیاں دلاں وچ فعلم ما فی قلوب جیڑا تواڈیاں دلاں وچ اللہ بھی جاندا ہے علیم بذات الصدور جو فتاب علیکم وعفا عنکم میں معاف کر کے راضی ہوں. تو بھائی امت دے وسیع تر مفاد اللہ دے آنکھیں لگ جاؤ میرے نہیں
اللہ دے آکھے لگ جاؤ، امت دے وسیع تر مفاد اپنے نبی دے آکھے لگ جاؤ۔ غازی دا نا ہے امت دے وسیع تر مفاد علی دے آکھے لگ جاؤ۔ حضرت علی پاک نے گل میں حضرت عباس کی کر دی ہے، میرے پیر دیاں 9 شادیاں نے مرشد علی 2 سید زادیاں نال 7 غیر سادات، انہاں وچوں پہلی شادی بی بی فاطمہ پاک، انہاں دے ہوندیاں دوسری شادی علی پاک نے نہیں فرمائی۔ دوسری شادی امامہ بنت ابی العاص، اے حضرت زینب رسول اللہ دی بیٹی فاطمہ پاک دی اے بانجی لگ دی۔ جدو بی بی پاک فوت ہو گئے تو انہاں وصیت فرمائی با میری بنائی نال نکاح کر۔ جنہ بندے نے علم الانصاب دی ہوا لگی ہوئے انہاں آگے رسول اے علم ہی الگ ہے، یہ دیاں کتاباں الگ نے، اور دنیا وچ یہ جملہ لکھ لو، سب تو زیادہ جس خاندان دے احوال تے لکھیا گیا ہے وہ علی پاک دے آل اولاد دا خاندان دا ذکر ہے۔ کسے خاندان تے نیاں کتاباں نہیں لکھیاں، دنیا پوری جتنیاں خاندان رسول دی نسل تے شجرہ جات تے کتاباں لکھیاں۔ تو آپ نے تیسری شادی جری کی تھی صدقے جاواں، پتہ نہیں ہون گال دلے کھبے کہ نہ کھبے۔ تیسری شادی، پہلی شادی بی بی فاطمہ پاک، دوسری شادی فاطمہ پاک دی بہن دی بیٹی امامہ بنت ابی العاص، انہاں نال۔ تیسری شادی ابو بکر دے فوت ہون تو بعد ابو بکر دی بیوی نال۔ جانے من آپ نو سمجھ آ گئی؟ یہ ہوں گل تساں آپ سوچنی ہے، میرے کو دماغ تواڈے حصے دا نہیں، میرا اپنا ہے تواڈا اپنا ہے۔ آ جیڑا ساڈا پڑھ کے سمجھانا ایتھے سہ برادریاں دے بندے نے، جیڑی برادری دی فوتگی ہوئے، بچی جوان ہوئے، او دا گھر والا فوت ہو جائے، او دے نال مڑ نکاح کرنا ہوئے تے اس برادری دے ہی کرنا ہے یا کمیاں؟ کھول کے جواب دے، کو پرچہ ہوندا پیا ہے، اس برادری دے ہی کرنا ہے یا کمیاں کر سکتا ہے؟ مینوں نہیں سمجھ نہیں آتی۔ پر جعفر طیار دی بیوی بیوہ ہون، مولا علی دی پرجائی تے ابو طالب دی نو، او بیوہ ہون تے نکاح کرن ابو بکر، تے ابو بکر دی بیوی بیوہ ہون تے نکاح کرن مولا علی۔ ہن سان سمجھ نہیں ہوندی بھئی کمی کیویں آکھاں ابو بکر کو؟ بھئی جانے من سمجھ آئیے تے گل ہے، جی سمجھ نہیں آئی مون کی گل ہے۔ یہ سر تیسری شادی۔ چوتھی شادی، پتہ نہیں مڑوس لے حاجی صادق صاحب ورگے مشیر کوئی نہ ہے جڑے آندے کوئی نہ ہے جی لوڑ ران دے۔ کتنی شادی سرکار؟ چوتھی۔ پاکہ دی گل کرا نا، میں گھر بیٹھا حاجی انہاں کول دا میں شادی کروا تو آندے نا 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 یہ کام نہ کرے۔ میں بھی انجی آنا جی وہ آندے۔ اچھا او پیران دی ویلے پتہ نہیں مشیر کوئی نہ ہے، مرشد علی پاک دے کول انج دا مشیر کوئی نہیں ہونا جڑا آندا بس سرکار ران دے۔ کی کرنا ہے اگے حسن حسین ورگے جو پتر ہے، ہن مڑ کی کرنا ہے کر؟ میں آنا شکر ہے انج دے مشیر کوئی نہ ہے، جی وہ نہ کر دے تے غازی عباس ورگے ویر کتھو حسین پاک کو پیدا ہوئے۔ یہ سمجھ آئی سا؟ آپ نے بھائی سن عقیل،
انہاں حضرت علی نو عرض کیتی بس سرکار بنو کلب قبیلہ ہے بڑا بہادر قبیلہ ہے عرب دا انہاں دے سردار دی بیٹی دا رشتہ ہے تے میرا دل ہے تسی اودے شادی کر لو تو مولا علی نے فرمایا ٹھیک جاؤ تسی گل کرو پھر آ گیا ہے شادی کر اسلام ہر بندے نے حق دیتا ہے وہ اپنی مرضی دی شادی کرے عورت نو بھی حق دیتا ہے کہ وہ اپنی مرضی دی شادی کرے اے جڑا ہون کھلیا ہے نا کام پاکستان اے سوشل میڈیا تے بھی تسی سنیا ہونا ہے وہ ایک بچہ سی انہاں پسندی شادی کیتی ہے تو انہاں گولی ماری ہے یقین کرو اے کربلا آئی تو نہیں پسند تے انہاں نہ کو نکل جاؤ کسی اور جگہ تے چلے جاؤ یہ بھی ایک قسم دی کربلا اے دا مطلب ہے جیڑی رسول اللہ دے دور وچ بچیاں زندہ گڈن والی روایت آئی وہ کسے نہ کسے صورت وچ ہن بھی موجود کسے نہ کسے رنگ وچ ہے اما خدیجہ الکبریٰ رسول اللہ دی بیوی رسول اللہ دی پہلی بیوی نے خود رسول اللہ نے فرمایا کہ میں آپ نے شادی کروں آپ کو سمجھ آیا کہ نہیں رسول اللہ دی پہلی شادی حضور نے نہیں پسند کیتا اما جی نے حضور نے پسند کیتا اما خدیجہ الکبریٰ کہ میں آپ نال نکاح دی خواہش ماندا تے حضور نے فرمایا میں اپنے چاچا جان نال مشورہ کراں گا انہاں مشورہ کر کے تے پھر فرمایا کہ میں نے بھی منظور ہے اور حضرت خدیجہ حضور دی نکاح تو پہلا خود بزنس کر دیاں سن اور حضور دی جو انہاں دی بزنس پارٹنرشپ سی مداربت تے رسول اللہ انہاں دا مال لے گئے سن کہ میں بیچ کے تھانوں منافع دعا کر کے دیا آج کل تے تسی عورتاں نو جتنا بندیاں نے گھٹن زدہ ماحول ہوتا ہے یہ اسلام وچ کوئی اسلام عورت نو ہر وہ آزادی دیندا ہے جڑا او دا حق بندا ہے جیڑی آزادی اسلام نہیں دیندا او دیندا جیڑی اسلام دیندا ہے او نہیں دیندا عجیب ہے اسلام عورت کو حق دیتا ہے تو اپنی پسند نال شادی بندہ کون ہے وہ دے اوتے گن پوائنٹ تے آکھے تو ایتھے ہی کر ہر عاقل اور بالغ مرد اور عورت نو دین حق دیندا ہے کہ وہ اپنی پسند دا شادی کرے پسند کرن لیکن ماں باپ نو کراس نہ کرن نال اے بھی بات کرے تے ماں باپ اپنے بچیاں نو بھیڑ بکریاں نہ سمجھن انہاں دی پسند نال جتھے کرنا نے کرنا آخری فیصلہ ماں باپ کرن لیکن بھیڑاں بکریاں نہ سمجھن بچیاں نو انہاں دی پسند نہ پسند ویکھ کے گل پوری طرح سمجھ آ گئی دور جلدی پئی ہے موضوع پیش آؤ حضرت عقیل گئے انہاں جا کے اس سردار کو رشتہ منگیا ہولی جا پیا کرنا اگوں نہ بھی کوئی نہیں آکھیا با اگے بھی ترائے ہوئے انہیں ہون کیوں دے ہولی جا پیا کرنا گل تواڈے تک ہی رہے تے میرے وہ بھی ایڈے لبرل آئے مطلب اتنے براڈ مائنڈ دے بندے سن انہاں کوئی نہیں آکھیا با اگے اینے جی آل اولاد بھی اینے ہن کی میں دیا میں نہیں دینا میں سردار ہاں انہاں آکھیا شکر ہے ساڈے کولوں رشتہ انہاں منگیا ہے سر سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی میں کہ شکر ہے ساڈے کولوں ایڈے بڑے خاندان نے رشتہ انہیں کہی کر دے تو اس مائیراں دا نام سی ام البنین کنیت سی تے نام سی فاطمہ فاطمہ کلابیہ عرف انہاں دی کنیت سی ام البنین اے جدو نکاح کر کے گھر آئے حضرت ام البنین تو مولا علی نو اللہ نے انہیں تو 4 اولاداں عطا فرمائی نوٹ فرما لو جعفر حضرت علی دے شہید ہرا جعفر تیار انہوں دے نام سے عبداللہ رسول اللہ دے فوت شدہ بیٹے
انہوں دے نام تے عثمان حضور دے داماد عثمان بن عفان انہوں دے نام تے رکھا. چوتھے عباس. علی پاک خود فرماندے نے میں اپنے چچا عباس دے نام تے انہاں دا عباس. حضرت عباس دی ولادت ہوئی سادات دے گھر تو بہت خوشی منائی گئی اور نام عباس رکھا گیا. تو حضرت عباس میں عرض کراں آپ کو جس طرح علی پاک پیدا ہو کے سب تو پہلے رسول اللہ دا چہرہ ویکھیا سی اس طرح حضرت عباس نے سب تو پہلے حسین پاک دا چہرہ ویکھیا. اور کڈی کمبینیشن ہے کہ جس طرح علی پاک نے ساری زندگی حضور نو برا نہیں آکھیا ایویں حضرت عباس نے ساری زندگی حضرت حسین نو برا نہیں آکھیا. تو جس طرح حضرت علی ساری زندگی حضور نال رہے نے حضرت عباس نے ساری زندگی حسین پاک نال گزاری. حضور نے جس طرح حضرت علی نو اپنی فوج دا علمدار بنایا حسین نے عباس نو اپنی فوج دا علمدار بنایا. بھائی جانے من سمجھ آگی کہ نہ کیا رتبہ اور کیا شان ہے اس پاک گھرانے. الحمدللہ رب العالمین. ساڈا ایمان اور عقیدہ ہن وی یہی ہے. کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پوری عرب وچ بنو ہاشم خوبصورت ہے خوبصورت چہرے والے. حضرت عباس نو بنو ہاشم وچ آکھیا جاندا سی کمرے بنی ہاشم. جانے من آپ بنی ہاشم کوئی نکا جہا قبیلہ نہ باستی کے سرگانے نے 5 گھر تے 7 گھر مک جانے نہ. ایک ابو طالب دے 4 پتر ہیں 4 پتراں چوں صرف علی پاک دیاں 29 اولاداں تے عبد المطلب دے 10 پتر ہیں. چھوٹا جا کے 10 دی اولاد گن چلے پورا پنڈ بندا ہے. وہ سارے ہی سونے آئے حضور دا خاندان جو الحمدللہ جنہاں دے بارے ساڈا ایمان ہے. اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے. بھئی میرے حضور دا گھرانہ ہے وراء الورا تے ہے. بیلی ہاڈے نال لڑیا نہ کرن بھائی انہاں دے جو پیر نے بقول اڑاندے بھائی ساڈے نبیکڑے نے تے اسی انہاں دے پیراں دی گل نہیں کردے. جیڑی بھی جھٹ کرنے آ انہاں دے پیراں دی کرنے آ ساڈے نال راضی ہون. ساڈے بوئے تے آ کے آ کے نظریہ لیا نیازے حسین تے اسی آنے پیراں دا نام لیا بنا خیر دے تے باویں اکو باری آ باویں جویں دے کڑے پائے ہوں ایڈی ایڈی لٹا رکھیاں ہوں نہ ناتا ہوئے تو آ کے نظر اللہ نیازے حسین تے پیراں دا نام لحاظ بنا دے چلے اسی تے نہ دو کے ذکر کر لیں. یہ تواڈیاں جو پیراں دا کرنے آ ساڈے نال راضی ہو گیا وہ اندے نہیں مڑ تسی انج کیوں نو کردے جویں اسی آنے آ میں کہ ایڈی پابندی نہ لا جیڑا وارا کھاندا ہی او لیلا کھاندا دوجا دھر چھاڑا. کوئی سمجھ آئیے کہ نہیں میں نام پینا دے ہی لینے آنا تواڈیاں کو اے وہ فیصلہ قیامت والے دے پیراں کرنا ہے بس ساڈے مرید ہاں جی عزیزان من اسی سیداں دی شان بیان کریے تے انج جانے ہاں. اللہ اللہ نبی کا
دوجے سن لو کوئی باڑا ٹیل لان دی لوڑ نہیں میں تے تواڈے آن تے بھی راضیاں جڑے روز راتی آ بندے تے چنگا کر دیو جو بیٹھکاں وچ بیٹھ کے ٹی وی ویندے ہو تے گپاں مار دیو اندے نال دا دیہاڑے سیداں دیاں گلاں سندیاں لنਘ جان تے اس تو وڈا نفع ہور کیڑا ہے بڑا چنگا کر دیو تے آن لگیاں دوجیاں بیلیاں بھی لئی آویا کرو آ جاؤ پیراں دیاں گلاں پیاں ہوندیاں سن لئیے جٹ وڈا گھر ہے انہاں دیاں گلاں بھی وڈیاں ہونیاں اللہ اللہ محنتی ہوں جڑے ایس بتی تو ادھلے پاسے نے بھی بڑے گل کرنا میں تے آکھو بہت ادھر تک کی ہون تے میں کرنا میں تے ایس بتی دے وچلے سانے ادھلے جڑے انہاں نوں بھی کر سکا اس لیے شروع کیتا وہ لینے کوئی آئے اسی تو بالکل کوئی نہیں آندے ضرور لینے اونج آندا پیا بس نیکی تے بھلائی دی دعوت ہے دیتا کرو آ جاؤ نال تھوڑی جی گارنٹی بھی دے چھڑیا کرو اور غلط گل بھی ایک نہیں کردے ساڈی ذمہ داری ہاں تسی اپنی ذمہ داری تے چاہ لیا وے انہاں نال تے گل نہیں کردے بالکل دکھاوی کرنی میٹھیاں گلاں تھوڑی اسی کیوں دکھاوی گل کریے جڑی دوجے نوں درد دے اسی جو سننی ہاں تے پنج تن پاک دے گھرانے دے منن والے ہاں اسی درد دین والی گل کیوں کریے جانے من پیار والیاں تھوڑیاں حیرت ہے بھائی آئی لو یو بھی آکھیے تے مڑ بھی رینج ہوندے ہاں نہیں سمجھ آئی ہاں مڑ بھی ناراض ہو کر میں کیوں آندا ان دے وچ بھی کوئی راز ہی ہونا میں کیوں پتہ نہیں ان دے کی راز ہے توجہ عزیزاں نے من سنیاں دے نے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے اس میں حسنین اس میں حسنین ہے سیدہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس گھرانے عزیزان من مشکل کشا دے بیٹے کربلا دے میدان وچ آ گئے نبی دے دین دی حفاظت کرنے واسطے تشریف فرما ہو گئے تے سنی اس وقت نو یاد کر دیا یاد نے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے بات سنیو میں پورے پاکستان جانا ایمیں رش ہوں ہے یقین کرو اس تو بڑا ہوں ہے اور سنی حسین پاک دا ذکر سنن واسطے سیلاب بھی کرتا اینج سمجھ لو کہ سنی قوم وچ بیداری دی لہر دوڑ گئی اور میں علماء نے آدھا باتو سی ملاد دیاں محفلاں گھٹ کرو حسین دے ذکر دیاں باڑیاں کرو نانا ایتھے گادی ہو جائے قوم نو لوڑ اس گل دی ویکھنا ہوندا ہے نا بھائی قوم نو ضرورت کس شے دی ہے قوم نو کربلا سمجھانے دی ضرورت ہے تے ولادت تے شہادت تے وچلے سان ناڑا حسین سمجھانے دی ضرورت ہے مٹھو سمجھ آئی کہ نہ جیڑا شہادت تے ولادت دے آخر 56 سال جو عمر ہے 6 سال کٹ کے تے پچھلے 50 بھی تے حسین بادشاہ دے نہیں وہ بھی تے پڑھنے چاہیے جیڑے نے قوم او ورکے کھولے اس دن ہنیرا ہٹدا جاسی تے چانن ہوندا جا سمجھ آئیے کہ نہیں ہے میں ورکا ایک کروڑنا ہا ارا واجد نو عادت عجیب جی نال رلک دیا کانے چاک کھڑتا ہے ایس پاس تھوڑی میں نہ ہوں وہ اگلا ایڈا لمحہ بندہ ہے ہاں
کوئی تو لان لگے نہ کہ ماں بات کے آکھیا جو آ کریا بھائی سمجھ آئیے ہاں جو کہ نہ بندہ اور رکھیا ہے تو کرنے چاکنا کر اللہ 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 عزیزان من سنی 15 صدیاں بعد بھی یاد رکھی بیٹھے نے یا حسین ابن علی تیرا جنہاں نے یاد ہے انہاں نے مزہ آ رہا ہے یا حسین ابن علی تیرا زمان چھوڑ کر طیبہ تیرا کربل حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نیر پر عباس کا بازو کٹانا یاد ہے اور نیر پر عباس کا بازو میرے پاک حسین دے بھرا ایک ایک کر کے شہید ہو گئے دنیا نو سمجھا گئے وفادار بھرا اونے جڑے بھرا تے جند قربان کر دے بڑے بھرا حضرت حسین آئے چھوٹے قربان آخر تے حضرت عباس سب تو آخری بھرا جڑے شہید ہوئے حضرت عباس نے جدو انہاں آگیا نا میں جانا تو میرے پاک حسین فرمایا عباس تو تے پھر لشکر دا علمدار عباس عرض کرتے ہیں مولا جی لشکر ہی نہیں رہا تھے علمداری کیڑی جتھے لشکر گیا ہے اتھے علمدار نو بھی جان دیو لشکر سدے نے رجمنٹ نو سپاہ نو فوج میرا لشکر جدو چلا گیا تو میں نے بھی جان دیو میرے کولو بچیاں دی پیاس نہیں ویکھی جاندی میں مولوی نے اس گل دی داد دینا جڑا اس گل تے رولا پائی بیٹھا ہے پانی خیمے تھا میں آنا یار تسی گل دی رمز نہیں لئی اسی کدو آنے وہ مجبور آئے اسی انہاں دا ظلم بیان کرنے آج انہاں بند کیتا انہاں مجبور نہیں بنے انہاں تے اسی یہ بنے ہوئے طاقت ہندیاں انہاں زور نہیں لایا انہاں تے صاحب طاقت ہندیاں انہاں زور نہیں لایا تے ٹر گئے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے تے تیر دنیا دے سائی اٹھا گھوڑا نہ گھوڑا اٹھ میں کیا یہ گل بھی چھڑ دے اساں کو کڈنا ہے اٹھ گئے اس گل دا کیڑا رولا ہے سوار تو نظراں اونچاں کرو سواری سرکار دی کوئی بھی ہوئے سن سواری نال نہیں کرائی سن سوار نال کرائی مسئلہ ہی نہیں سمجھ دے ایویں روڑا وہ پا دے دن جدی لوڑ نہیں ہوتی مولوی وہ روڑا بھی پا دے میں واللہ اس گل تو بعد کا بڑا حیران ہونا پر کسی مسئلے دی ضرورت تو ہوئے تے بیان کر جدی قوم نو نہیں لوڑ وہ نہیں چھیڑنا تے چھیڑ چھاڑ کرنی
حیران ہو جانا پتہ نہیں کی لوگ نے اور چلو جی اپنی اپنی انہوں نے نیتا نے میں اس بارے کوئی کومنٹ نہیں کرنا چاہتا میں تو ان کربلا دی گل سنا رہا میرے پاک حسین سرکار آپ دے بھائی فرمانے نے یا ابن رسول اللہ میرے کولوں بچیاں دی پیاس برداشت نہیں ہوندی مشکل ہے کہ سرکار فرات گئے نے مشک بھریے اللہ اکبر کبیرہ مشک بھریے پانی پین لگے نے اندروں آواز آئی عباس اللہ اکبر اجے سیدزادیاں نے پانی نہیں پیتا آپ نے بک کھول دیتا ہے پانی روک دیتا ہے گھوڑے نے پلایا انہیں بھی نہیں پیتا آخر سرکار خود میرے عباس علمدار مشکل ہے کہ واپس مڑ پہ پہلا سیدہ پینا ہے پھر سیدہ دا نوکر پیوے حضرت عباس علمدار رو 22,000 دے لشکر نے گھیر لیا ہے اللہ جدو 22,000 دے لشکر نے گھیر لیا اکیلا علی کا لال ہزاروں میں گھر گیا بی بی زینب پاک بھران ہوئے دے پہنے فرما دیا نے ایک اکلا شیر علی دا سید شبیر شاہی ہوئی پڑھتے ہیں تے دشمن سجے کھبے خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا سی پانی پی پی رجے سرکار دا ایک بالو کٹ گیا ہے مشک دوجے چٹھائیے جدو دوجہ بالو کٹیا ہے مشک آپ نے سینے نال مونال اٹھا کے لائی ہوئی ہے اوفیاں نے تیران دی بارش کی تیئے جدو پانی زمین تے بہ گیا گھوڑے نو فرما دینے رک جائی اور خیمیاں وال نہیں جانا سیدزادیاں اڑیک دیاں ہو سن میں کیویں خالی جاؤں گھوڑا رک گیا ہے سرکار زخمہ تو چور ہو کے جدو تھلے آن لگے رہے میں جملہ بول دیو نا ہتھاں والے ڈگن تے ہتھاں دے بھار اتر دینے علی دلال پتہ نہیں کیویں گھوڑے تو زمین تے آئے نے ہاتھ نال کوئی نہیں لگدا ہے جی میں سید تیران دے سارے زمین تے لتھے میرے پاک حسین اپنے ویر گوڑائے نے بازو جوڑ کے نال رکھے نے بھرانو بلا کے فرما دینے عباس ایک واری بھرات کے عرض کر دینے مولا میں ویر نہیں آکھنا میری ماں ام البنین آکھیا ہے پتر علی دے پر زہرا دیا بچیاں دی نوکری کرنی ہے سرکار میں نہیں کہہ سکتا فرمایا کوئی اور عباس خواہش کر لے عرض کر دینے یا مولا سارے انو چکے لے گئے ہو میں نو کربلا جرین دے آجے میں زہرا دی پوتری دا مقابلہ نہیں کر سکنا میں انہاں دے منہ تے نہیں ہو سکتا میں انہاں دے سامنے جاواں تے کس منہ نال جاواں وہ پوچھن گے چاچو پانی نہیں لے آندا میں کی جواب دیاں گا مینوں ایتھی رہن دیو میرے حسین پھرا دی لاش تے کھڑے ہو کے فرما دینے الان حل کسرت ظہری ہائے میری کمر ٹوٹ گئی ہے میرا بھرا عباس دنیا تو ٹر گیا بھرا باواں ہوندیاں بھرا بازو ہوندے نے بھرا نال ہون تے دنیا نیڑے نہیں ہوندی اے کلا نہیں دے بھرا نال دعا کریا کرو اللہ بھراواں دیاں سنگتاں سلامت رکھے اللہ اپنا میرا حاضر